تو مولوی صاحب منہ بنا کے ایڈا بوتھا تے بوئے اگے بہ جڑا بھانڈے لین آوے نا مولوی صاحب بھانڈے دے اج چڑھا دے دفا ہو جو پر تانوں میں مہینہ ہو گیا سمجھانا پیا کہ چج دی شے بنا کے گھلیا کرو. انہیں کہا مولوی صاحب ہویا کہ دسو جڑی شے کہندے جو بھیج دیا گے. انہیں کہا رات تماشا لگا سی چج دا سالن وچ ایک سی کھیر ایک پلیٹ سی تے روح آپس لڑدی تے وہ کہندے سی میری ہے وہ کہندے سی میری ہے. تو اتنے تماشا لگا آؤ بوا کھول کے ویکھو کتا تماشا لگا. جی تھی تو چج دیا شاما ساری ہوتے اپنی اپنی شہ پڑھن جو رات نو تے لگی جان. اللہ اے دین اے قوم نو دتا تے دین والے دے پلے مولوی نے کھ نہیں چھڈیا. دین دا بلندی دا نام سی. اللہ اکبر. دین والے لوگ